پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دے اتنے بھارت تے غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے جدوجہد وچ مصروف کشمیری عوام کئی سالاں دے اپنے حق خود ارادیت تے حصول دی تکمیل دا انتظار کر رہے ہیں۔ بھارت کی طرف سے کشمیری عوام دے بنیادی حق خود ارادیت تھی انکار اقوام متحدہ دے چارٹر دی بھی سراسر خلاف ورزی ہے۔ مسئلہ کشمیر دے تصفیے دے واسطے اقوام متحدہ دی 5 جنوری 1949 دی منظور کیتیاں گئیاں قرارداداں دے اندر اس دا روڈ میپ موجود ہے اور اس تے اتنے عمل درآمد کروانے دی ضرورت ہے۔ مسئلہ کشمیر دے منصفانہ حل تھی بغیر جنوبی ایشیا وچ مستقل امن دا قیام ممکن ہے نہیں۔ علاقائی امن دا دار و مدار کشمیری عوام دی مرضی دے مطابق تنازع کشمیر دے حل دے اتنے منحصر۔ بھارت پچھلے 76 سالاں دے مسئلہ کشمیر دے منصفانہ حل وچ رکاوٹ اور روڑے اٹکا رہا ہے۔ مودی حکومت اپنی وحشیانہ فوجی طاقت تے بلبوتے دے اتنے کشمیری عوام دے منصفانہ جدوجہد کو دبا نہیں سکتی۔ مودی دے 5 اگست 2019 کو غیر قانونی اور غیر آئینی اقدامات مقبوضہ جموں کشمیر دے اتنے اقوام متحدہ دی قرارداداں دی سراسر خلاف ورزی ہے۔ کشمیر دے رہنے والوں کو حق حاصل ہے کہ وہ اپنی خواہشات اور امیداں دے مطابق تنازع کشمیر دا حل تلاش کرن۔ بھارت کو یاد رکھنا چاہیے کہ اس دی جبر دی پالیسی مقبوضہ جموں کشمیر وچ پہلے بھی ناکام ہوئی ہے اور آئندہ بھی انشاءاللہ ناکام رہے۔ اگر اس مسئلے کو اسی طرح نظر انداز کیتا جاندا رہا تو ایک ایٹمی جنگ دی وجہ بن سکتا ہے، جڑا نہ صرف برصغیر جنوبی ایشیا بلکہ پوری دنیا دے امن دے واسطے تباہی دی وجہ بن سی۔ اقوام متحدہ اور بڑی طاقتاں دے واسطے ہون کام کرنے دا وقت آ گیا کہ وہ اس چروکنے مسئلے کو حل کرن۔ بھارت کی ہٹ درمی دی وجہ تے خاص کر جنوبی ایشیا اور بالعموم پوری دنیا دا امن داؤ دے اتے لگا دا ہے۔ اقوام متحدہ کو اپنی قرارداداں دے مطابق تنازع کشمیر دے حل دے واسطے اپنا بھرپور کردار ادا کرنا ہو سی۔ عالمی برادری دی ذمہ داری بنتی ہے کہ وہ جنوبی ایشیا وچ دیر پا امن دے قیام دے واسطے تنازع کشمیر دے حل وچ مدد کرن۔ بھارت کو واضح طور دے اتے آخن کہ وہ تنازع کشمیر دے حل دے واسطے کشمیری عوام دے نال اقوام متحدہ دے سامنے کیتے گئے اپنے وعدہ کو پورا کرن۔